پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر اقوام متحدہ دے واسطے ایک ٹیسٹ کیس ہے تاکہ کشمیری عوام دے حق خود ارادیت دے اتے عمل درآمد کو یقینی بنایا جا سکے۔ مسئلہ کشمیر اقوام متحدہ دے ایجنڈے دے اتے سب دے پرانا حل طلب مسئلہ ہے۔ اس تنازع دے اتے 16 دے زیادہ قرارداد اقوام متحدہ پاکستان اور بھارت کی رضامندی تھی منظور کیتیاں جا چکی ہیں جنہاں دے اتے ہن تک عمل درآمد نہیں ہو سکیا۔ مقبوضہ جموں کشمیر اقوام متحدہ دی سلامتی کونسل دے ایجنڈے دے اتے ایک بین الاقوامی تنازع دی شکل وچ موجود ہے۔ لوکاں دا حق خود ارادیت اقوام متحدہ دے چارٹر دا بنیادی اصول ہے، لیکن کشمیر دے رہنے والیاں کو 76 سالاں تھے اس حق تے محروم اور حق خود ارادیت دا مطالبہ کرنے دی وجہ تے انہاں دے سینہ کو گولیاں دے چھلنی کر دتا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت تے غیر قانونی اقدامات مسئلہ کشمیر دے حوالے تھی اقوام متحدہ دی ساخت کو ختم کر رہا ہے۔ بھارتی حکومت مسئلہ کشمیر دے حوالے تھی بین الاقوامی قوانین اور کنونشنز کو لگاتار کنٹ پیچھے سٹ رہی ہے۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں دی ڈٹائی دے نال خلاف ورزی کردیاں ہوئے مقبوضہ جموں کشمیر وچ آبادی دے تناسب کو غیر قانونی طور دے اتے تبدیل کر رہا ہے اور اس ناپاک مقصد دے واسطے 5 اگست 2019 تھی کہن کے ہن تک 42 لاکھ بھارتی ہندوؤں کو مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل سرٹیفکیٹ دیتے جا چکے ہیں۔ اقوام متحدہ دا فرض ہے کہ وہ کشمیری عوام کو انہاں دے ناقابل تنسیق حق خود ارادیت دی بحالی دا عمل شروع کرے۔ اقوام متحدہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ آبادی دا تناسب بٹانے تھی روکنے دے واسطے سخت اقدامات کرے، کیونکہ اقوام متحدہ دی طرف تے تسلیم کیتا ہویا متنازع علاقے وچ ایسے اقدامات نہ صرف غیر قانونی، غیر آئینی اور غیر جمہوری ہیں بلکہ اقوام متحدہ دے چارٹر دی بھی سراسر خلاف ورزی ہے۔ لہذا بھارتی سامراج کو لگام دینے دی سخت ضرورت ہے۔ عالمی برادری کشمیری عوام کو انہاں دا حق خود ارادیت دوڑنے دے عمل کو یقینی بنائے، جس دا وعدہ بھارت سن عالمی برادری کو گواہ ٹھہرا کے کشمیری عوام دے نال کیتا ہے۔ مسئلہ کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد دے واسطے سازگار ماحول پیدا کرنا، بھارت دے اتے دباؤ بڑھنا، اس کو مجبور کرنا اقوام متحدہ دی ذمہ داری ہے۔